بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم و اتوب الیہ، یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھا توں۔ اج پرانے بزرگاں کول بہہ کے، اپنی والدہ کول بہہ کے بڑے فخر نال گل کر سکنا کہ جتھے بندے دا جمن بھوں ہووے نا، آباؤ اجداد دا پنڈ ہووے، اوہ مٹی ہووے جتھے اسیں جم پل کے جوان ہوئے آں تے ساڈے بزرگ رہے نیں، تے جتھوں اسیں ہجرت کر کے اتھے آئے آں، اوہ بڑی پیاری، اوہ بڑا پیار کرنا پیندا اوہناں، بڑا پیار اوہدا ہوندا اے۔ اسیں سارے شہراں جا کے سارے بھرا، اک پنڈ نہیں ساڈے دل چوں نکلدا، اوہ گھر نہیں نکلدا، اوہ جگہ نہیں نکلدی جتھے اسیں نکے نکے کھیڈدے رہے آں، جم پل کے جوان ہوئے آں، اپنا مال ڈنگر سنبھالدے رہے آں، زمیندارا کردے رہے آں۔ اج میری ماں کہندی وی پتر عید پنڈ کر، تے عید میں پنڈ ای کردا رہیا ہمیشہ۔ میں خاص طور تے، میری ماں پنڈ ای رہی آ، میں شہر میں لے آندا ماں اپنی نوں۔ تے ہن اس دل تھوڑا جیہا لگا نہیں تے میری ماں دا دل نہیں لگدا شہر چ۔ اوتھے بھاویں کلی بہہ رہے، اوہنے کہنا پنڈ تے چلو ہے نا، چلو ساری عمر ایتھے رہے آں۔ ہن میں اپنی ماں نوں پچھاں کہ ماں عید ایتھے کرنی کہ پنڈ کرنی؟ السلام علیکم ماں۔ وعلیکم السلام۔ ماں، کی پروگرام، عید پنڈ کرنی کہ ایتھے؟ کیا کرنی پتر؟ ماں، ایتھے کریے۔ نہیں۔ ابا رہیا کوئی نہیں تے فیر ایتھے۔ سارے بچے کہندے نیں کہ اسیں جا کے عید کرنی۔ سارے مل کہندے؟ سارے بچے کہندے، سیانے۔ شکر اے ماں، میں تاں آپ کہندا پنڈ کریے۔ پنڈ عید کرنی آ، زیادہ اسیں ویکھنی آ کہ قبرستان تے جاواں گے، اوتھے دعا منگاں گے جا کے، اپنے پرانے یادداشتاں ویکھاں گے تے باقی مسئلہ کہ اپنی انجوائے کراں گے۔ تہانوں ماں پنڈ بھلدا کیوں نہیں گا؟ ایہہ تہانوں ایہہ پرانے گھر کیوں نہیں بھلدے؟ پرانے گھر ساری عمر تے رہے اوتھے ہی۔ ہاں۔ کم کیتے نیں۔ ہاں۔ ہن اوہ گوڈیاں تے مٹیاں تے نہیں لگدیاں، نہ ایتھے کم ہوندا۔ تے ہن کوٹھے پکے ہو گئے، فرش لگ گئے، ٹائلاں لگ گئیاں۔ ہن مکان پکے ہو گئے تاں اپنی جان دی مرضی آ گئی۔ اچھا، تے باقی مسئلہ کہ اوتھے اسیں وی نا، اسیں وی جیہڑی ساڈی ماں گل کر رہی نا، میرا وی ایہو ای اے کہ اسیں پنڈ عید کرنی اے۔ اور ساریاں نوں اسیں ایگری وی کیتا، ایگری کراں گے وی سارے پنڈ کراں گے عید۔ کہ جیہڑا پنڈ چ اپنے پرانے وسیبیاں چ، رشتے داراں چ، بھیناں بھراواں چ، اس پنڈ دے وسیبیاں چ بہہ کے عید کرن دا مزہ آؤندا نا، یا عید اپنے مسجد چ پڑھ کے، اوتھے جیہڑے مسجد دا ماحول بنیا ہوندا نا عید والے دن، سارے ملدے نیں، اپنے پرائے سجن بیلی، پرانے بزرگ، پنڈ دے رہن سہن والے سارے لوک، اوتھے بڑی گپ شپ وی ہوندی اے، بڑی ہاسا کھیڈا مذاق ہوندا اے، مبارکاں دئی دیاں نیں۔ اوہ مٹی نال پیار اے، اس پنڈ نال پیار اے اور لوکاں نال پیار اے۔ اپنے گھراں وچ جاواں گے، انجوائے کراں گے۔ اوتھے سارے جیہڑے ماں جیہڑے اپنے سارے جی وی پرانے ٹر تے گئے سارے ای۔ ہاں جی۔ ہن صرف آپاں ویکھ کے دل اپنا پرچاؤن والی گل اے نا۔ دل نوں سکون تھوڑا ہو جاندا، مطلب کہن دا ایویں نا۔ تے سکون ہو جاندا یار، تھوڑی جیہی نا دل ذرا ٹکانے آ جاندا اے۔ کوئی اتر جاندا دل۔ آج بندے جیہڑی سوچاں ہوندیاں نیں 24 گھنٹے وی، سوچ وی یار میں کلی رہ گئی، وڈے ٹر گئے سارے ای۔ ایہہ تھوڑی سوچ وی تھوڑی بندے نوں اپنا ہولا دماغ چ ہوندی اے، وچارا اپنے نال تیرا وی پروار بڑا ماشاءاللہ، دوہترے پوترے سارے جدوں اکٹھے ہوندے تے کی فیل کرنی فیر؟ ماشاءاللہ، رونق لگی ہوندی اے، بڑی رونق لگی ہوندی۔ دل خوش ہوندا نا؟ خوش ہوندا دل۔ میں چہل پہل ہو جاندی اے تے اپنا بڑا اچھا ٹائم گزردا اے۔ ماں، تینوں کوئی ٹینشن تے نہیں ہیگی کوئی اولاد ولوں کوئی؟ نہیں، کوئی ٹینشن نہیں۔ دوہتریاں پوتریاں ولوں؟ نہیں، کسے طرح۔ پتر ولوں؟ سب ٹھیک ٹھاک۔ دھیاں ولوں؟ دھیاں ولوں وی کوئی نہیں۔ اچھا۔ دھیاں خوشحال۔ ساڈی ماں دی گل سن لئی جے کہ ساڈی ماں نوں ساڈے بھیناں بھراواں نے، ساڈے پتراں نے، ساڈے دھیاں نے ماسا دکھ نہیں دتا۔ ماں سانوں اجے جھڑک لیندی آ، گالاں کڈھ لیندی آ، ماں کول لیندی آ، چھتر وی ماردی سانوں۔ لیکن ساڈی قدرتی گل ہیگی، ماں ساڈا بڑا پیار کیتا، ساڈا ماں نے اس طرح بچپن چ وی سانوں اس طرح ای پالیا، جس طرح ماواں دا حق ہوندا بچے پالنا۔ تے ماں ساڈی قدرتی سانوں اللہ تعالیٰ نے اینی توفیق دتی اے، اسیں والد نوں بڑا سنبھالیا سارے بھیناں بھراواں نے۔ تے اسیں ہن اپنی ماں نوں وی اس طرح سنبھالدا جیویں نا مطلب چکی پھری دا اے۔ دل اداس ہو جاندا اے، 1 منٹ وی اگے پچھے دل اداس ہو جاندا اے۔ تے ماں ساڈی وی اس طرح ای کردی اے۔ ماڑا جیہا کھنگھ لگے، کسے نوں نزلہ زکام ہو جائے تے ماں ٹیلیفون کڈھ مار، پتہ کر کی ہویا۔ پچھے بندے گھلا دے گی یا پتہ کر گیا۔ میں بیمار ہویا، امی نے پچھوں سارے جی گھلا تے پتہ کر گیا اوہدا۔ ایہہ ماواں نیں نا، دل نیں۔ ماں ساڈے نال اونا ای پیار کردی اے۔ اسیں تے ماں پتہ کہ ماں دا پیار جیہڑا وی اللہ تعالیٰ 70 ماواں جنا پیار کردا بندے نال۔ سمجھ آئی گل دی؟ تے ماں جیہڑی اے، تسی حساب کر لو کہ ماں دے دل کس طرح مطلب ہوندے نیں کہ ماواں دے پتر نکھٹے وی ہون، چول وی ہو جان، نافرمان وی ہو جان، تے ماواں واسطے پتر پتر ای ہوندے نیں۔ ہاں جی۔ تے اوہ اوہناں نال پیار کردی اے ماں۔ اوہناں نوں میں ویکھیا حساب کتاب کہ ماں دے اگر کوئی پتر وادھا وی کردا، گل بات کردا، تے کدی توں بددعا نہیں دیندی ماں۔ فیر وی ماں بددعا نہیں دیندی۔ نہیں دیندی۔ نکلدی نہیں بددعا۔ فیر آکھے پتر اللہ دے سپرد۔ اللہ دے سپرد۔ پتر اللہ دے سپرد۔ سارے میری گل سن لو، سارے میرے سنن والے، میرے ویکھن والے، ماواں دا دل نہ دکھایا کرو۔ ایہہ ماں تہانوں اکو دفعہ لبھنی اے۔ بیویاں لبھ جان گیاں، بچے لبھ جان گے، بھیناں بھرا سکے تے ماواں تے پیو ایہہ اکو دفعہ لبھدا بندے نوں۔ تے ایہدے وچ ایہنوں گواؤ نہ، جنہاں دی ماواں ہیگی قدر کرو، اوہناں دا پیار کرو، اوہناں نوں کھڈاؤ جس طرح تہانوں بچپن کھڈاؤندے رہے نیں۔ اینا پیار دیو اوہناں نوں تاکہ اوہناں نوں محسوس ای نہ ہووے کہ میری عمر کیہڑی ہیگی اے تے میں مطلب 70-80 سال دی ہو گئی آں، مینوں پچھدا کوئی نہیں۔ ساڈی ماں میرے منہ تے بیٹھی آ، اک وی ساڈا گلہ کردے کہ ماں نے، اسیں 24 گھنٹے اسیں سارے بھیناں بھرا کول بیٹھے رہندے آں۔ گپ شپ ماری رکھی دی آ، حال وال کھیڈی دا، ہسی کھیڈی دا، گپ شپ ماری دی آ۔ پرانی گل چھیڑ کے بہہ جائی دا، جدوں پرانی گل چھیڑی دی اے، فیر ماں گلاں سناؤندی، سانوں بڑا مزہ آؤندا۔ تے بڑا سکون ملدا سانوں ماں۔ اس طرح نہیں؟ جس طرح توں کم کردی رہی اے۔ بالکل۔ سانوں اجے تک ماں نے سانوں ماریا تک نہیں، ایہہ حساب کر لو۔ نہ۔ ماں نے سانوں تک چپیڑ تک نہیں ماری، جھڑکدے آ، جھڑک تے ہن وی لیندی آ، فیر اینا جھڑکدی اے نا، تہانوں اسیں دس نہیں سکدے۔ ماں ساڈی غصے دی وی ہیگی اے تے پیار بڑا کردی ماں ساڈے نال، خیال کردی اے۔ امی دا دل کردا وی میرا ایہہ پروار، میرا دھیاں، بھرا، پتر، بھیناں سارے اکٹھے رہن۔ پروار ماشاءاللہ میں کہیا 30-40 جی امی ہونے آں سارے اسیں۔ جدوں اکٹھے ہوندے آں نا اسیں افطاری واسطے اکٹھے ہوندے آں تے سارے گھر چ ماشاءاللہ رونق ہوئی ہوندی اے ساڈی۔ میں صرف اپنی ماں دا چہرہ ویکھنا، ماں میری خوش رہنی اے۔ باقی بھیناں بھرا نکی موٹی فکر پے جاندیاں نیں۔ تے جدوں ماں دے سامنے سارے بہندے نا تے ماں دا دل خوش ہوندا وی میرے سامنے سارے بھرا، بچے میرے بیٹھے نیں، پتر بیٹھے، دھیاں بیٹھیاں، دوہترے پوترے بیٹھے نیں، نونہاں بیٹھیاں، تے میری ماں دا دل باغ باغ ہو جاندا اے۔ ماں دا ماشاءاللہ صحت وی ٹھیک اے، ماں دا رنگ وی لال شال ہو گیا ماں دا۔ تے ماں ساڈی بیمار بڑی رہی، بڑا دکھ جھلیا۔ تے ساریاں ماواں واسطے دعا کریا کرو، ساریاں ماواں سانجھیاں ہوندیاں۔ تے میں بار بار ریکویسٹ کرنا کہ اپنی ماواں دی خدمت کرو، اوہناں دکھ نہ دیو۔ جنہاں دی ماواں کوئی نہیں، اوہناں نوں پچھ کے ویکھو، پچھے دعا کرن والا بندہ کوئی نہیں۔ تے ماواں بڑی وڈی نعمت اس گھر دے وچ، بڑی رحمت اس گھر دے وچ۔ کوئی فکر نہیں ہوندا، بندہ کہ باہر جاندا اے، نھیرا سویرا ہو جاندا، دکھ سکھ ہوندے، ماواں دعاواں کردیاں تے کٹے جاندے نیں۔ تے ماں میں ہن چلیاں پنڈ نوں، تے عید آپاں کل چلاں گے پنڈ نوں، جے پرسوں عید ہو گئی تے۔ ہاں، پہلے تے پرسوں نہیں ویکھو گے۔ تے پرسوں کل آپاں چل پڑاں گے۔ ہاں، سارے چلاں گے، ساریاں نوں کہہ دینا وی چپ رہنا کوئی نہ۔ ساری فیملی۔ ہاں، جیہڑا رہندا نا تے فیر اوہدا علاج وی کوئی کری دا۔ نہیں، نہیں، سب نے۔ چھتر نہیں پھڑ، سب نے۔ فیر اوہدا علاج کرنا جی۔ سب نے جانا۔ تے ماواں جیہڑیاں نیں، دل نہیں کردا میں وی لاگ ختم کراں۔ میری ماں، دل کردا میری ماں دی ویڈیو میں لاؤنا اس واسطے کہ پتہ نہیں سانوں یادداشت ایہو رہ جانی اے، اسیں مک جانا، ساڈی ماں نے مک جانا، بعد ساڈے ویکھن واسطے ایہو چیز رہ جانی ساڈے کول، ہور کوئی شے نہیں آسرا ہوندا۔ والد صاحب نال وی میں ویڈیو بناؤندا رہیا، لیکن مینوں افسوس ہوندا ایہہ رہیا کہ کوئی ویڈیو میں بول کے نہیں بنا سکیا، لیکن گلاں باتاں بڑیاں کردا والد صاحب نال۔ میرا کوئی نہ کوئی نشانیاں کافی ہیگیاں نیں۔ تے سب لوکی میرے ماں واسطے وی دعا کرو، سب جیہڑے فوت ہو گئے اوہناں واسطے بخشش دعا کرو۔ روزے دا مہینہ اے، بڑے مبارک مہینہ اے۔ تے سب نوں اللہ تعالیٰ، سب دی ماواں نوں اللہ تعالیٰ سلامت رکھے۔ اللہ تعالیٰ سب دی ماواں نوں صحت دئی رکھے، جیہڑے فوت ہو گئے اوہناں نوں جنت جگہ دیوے۔ سلامت رہو سارے۔ ایہدا اجازت چاہواں گے، اللہ حافظ۔